السلام علیکم۔ یوٹیوب چینل تے میں بابا سہوتا ایڈووکیٹ۔ اج اک پنجابی دی نظم اے۔ ویسے تے میریاں زیادہ دردناک ہی ہوندیاں، پر اج والی کوئی باہلی اے۔ جدوں وی میں ایہنوں لکھیا سی، میں بڑا رو کے لکھیا سی، تے جدوں میں پڑھدا میں رو پینا، کنٹرول چ نہیں ہوندا۔ تے اللہ کرے اج مینوں ہمت دیوے رب۔ تے نظم چھوٹی جیہی اے، لیکن ایہہ کہ کہندا اے، دنیا اونی تنگ اے بابا، دنیا اونی تنگ اے بابا، جنا حاکم ننگ اے بابا۔ ایہہ سوچ کے سوچاں وچ ساں گتھم گتھا، سوچاں وچ ساں گتھم گتھا، اوسے ویلے چیک سی آئی، ست اسماناں تیک سی آئی۔ پٹ رہیا سی اک اپاہج، پٹ رہیا سی اک اپاہج۔ اوئے اج اوکھ نے لیراں ماریاں، اوئے اج اوکھ نے لیراں ماریاں، اج اوکھ نے لیراں ماریاں، اوئے چک لو چیزاں بھاریاں۔ اوہدے کول ہمت نہیں قمیض دا بھار چکن دی۔ تے پٹ رہیا سی اک اپاہج، اج اوکھ نے لیراں ماریاں، اوئے چک لو چیزاں بھاریاں۔ کئی دناں دے بھکھے بھانے، کتھوں کھان تے کی ایانے۔ میں آکھیا جے بنے بھرا، پٹ رہیا سی اک اپاہج۔ میں آکھیا جے بنے بھرا، بہہ کے پوری گل سنا۔ کھجھ کے بولیا، اوئے بھراوا، ایس ہوئی دا نہیں مداوا۔ نالے گل سن میری بابا سہوتا، گلاں لئی تے جگ کھلوتا۔ او مینوں کالا شاہ یرقان اے، او مینوں کالا شاہ یرقان اے، او مینوں کالا شاہ یرقان اے۔ او کہندا مینوں ڈاکٹر دسیا اے۔ میں پل دو پل دا بھار آں۔ مینوں ڈاکٹر دسیا، میں پل دو پل دا بھار آں، میں اک الٹی دی مار آں۔ ڈاکٹر آکھیا تیرے الٹی آنی اے، تیری کہانی ختم ہو جانی۔ اوئے میں پل دو پل دا بھار آں، او میں پل دو پل دا بھار آں، میں اک الٹی دی مار آں تے اک اک آنا۔ پٹ رہیا سی اک اپاہج، اک اک آنا، اک اک آنا، اک آنا۔ اوئے اک اک آنا بال دا مل، لا دیو میرے مال دا مل۔ اک اک آنا بال دا مل، لا دیو میرے مال دا مل۔ تے کی کہنا ایں، کی کہنا ایں؟ اوئے کی کہنا ایں بابا سہوتا؟ کی کہنا ایں؟ بال نہ ویچاں، بال نہ ویچاں؟ اوئے نہ ویچے تے مر جان گے، نہ ویچے تے مر جان گے، نہ ویچے تے مر جان گے، نہ ویچے تے مر جان گے۔